مہینہ ہے محرم الحرام دا، خالق کائنات نے ارشاد فرمایا ہے، کل محبوب فرما دے لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگدا، اجر اتنا ہے کہ میرے قریبیاں نال مودت کرو۔ جی میں مچھی پانی بغیر نہیں رہندی، اوویں تساں میرے قریبیاں دی محبت اور عشق اور عقیدت دے بغیر نہ رہو۔ احباب ذی وقار، اساں اس ماہ مبارک دے اندر ہر اس بد مذہب دا رستہ روکن واسطے اس طرح دے اجتماعات منعقد کرتے ہیں تاکہ اگر کوئی اہل بیت اطہار وچوں سید الشہداء نو باغی آکھے اساں اس کمینے دا رستہ بھی روکیے، تے جو امام عالی مقام دی محبت دی آڑ لے کے نبی دے یاراں نو بھونکے اساں اس بدبخت دا رستہ بھی روکیے۔ اساں لوگاں نو واضح پیغام دینا چاہتے ہیں کہ 10 محرم نو فتح پور تو لے کے لئیے تک تے جناب اعلیٰ بڑے بڑے دور دراز علاقے تک تساں دیکھو کہ کسے گھوڑے دے ہوتے کپڑا ہے، انہیں کوئی پوچھل چم رہے ہیں، کوئی پیر چم رہے ہیں، کوئی تھلیوں لگ رہے ہیں، تے بندہ پوچھے تو یہ کیوں کر رہے ہیں؟ تے کہنا ہے اے حسین دی سواری دی شبیہ ہے۔ میں کہ کیا تیری سواری تے حسین کریم بیٹھے نے؟ کہنا نہیں بیٹھے نہیں، میں نسبت دیتی ہے اس سواری نال اس واسطے حال آئے۔ میں کہ موزیا ذرا شرم نال ایک واری سوچیا ہوگا، تیری سواری تے حسین کریم بیٹھے نہیں تے پھر بھی تیری نظر اتنی عزت والی تے ہجرت دی رات جس ابو بکر پاک دے کندھے تے میرا نبی بیٹھا ہوئے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اقبال بارو کریم دے بوہے دے اتے آ کے فقیر عقیدے دا ایک پیغام پیش کرنا چاہ رہے آئے کہ اگر مصطفیٰ کریم دے نواسے دی سواری دا احترام ضروری ہے تو پھر اس لجپال دے نانے دی سواری دا احترام بھی ضروری ہے۔ اگلی گلے ہے علم گھر دلا کے آکھے کروڑ روپیہ دے ہو علم نہیں پھٹا دا، تیرا 500 دا علم کپڑا بازار والا لکڑی بازار والی تو دی نسبت کر دے میں اگر مولا حسین نال اوتے کروڑا نالو قیمتی ہو جائے تے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اس ہو دی ضمیر دا مرجع حضور دی ذات ہے تے رب دا قرآن جی دی نسبت کرے اپنے محبوب نال۔